بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أرسله الله بالحق بشيرا ونذيرا بين يدي الساعة، وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة، وخلق منها زوجها، وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام، إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما، رب زدني علما، رب زدني علما.
قال الله تعالى وتبارك في القرآن المجيد والفرقان الحميد بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا لا ترفعوا أصواتكم فوق صوت النبي ولا تجهروا له بالقول كجهر بعضكم لبعض أن تحبط أعمالكم وأنتم لا تشعرون. وقال الله تعالى وتبارك في القرآن المجيد والفرقان الحميد وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا. عن أبي هريرة رضي الله تعالى عنه قال رسول الله صلى الله عليه وسلم حق المسلم على المسلم 6 إذا لقيته فسلم عليه وإذا دعاك فأجبه وإذا استنصحك فانصح له وإذا عطس فحمد الله فشمته وإذا مرضه فعده وإذا مات فاتبعه. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين. یا الہی جب تک میرے بدن میں جان رہے، یا الہی جب تک میرے بدن میں جان رہے، میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے۔ میرے اللہ میرے داتا، میرے اللہ میرے داتا، زمانے سارے تیرے نے۔ میرے اللہ میرے داتا، زمانے سارے تیرے نے۔ حمد تیری ثنا تیری، ترانے سارے تیرے نے۔ تو مالک ہے جہان دا، تو مالک ہے جہان دا، زمین آسمان دا۔ عرش والے فرش والے، خزانے سارے تیرے نے۔ میرے اللہ میرے داتا، زمانے سارے تیرے نے۔ ہر قسم دی حمد و ثنا، تعریف، کبریائی، بڑائی، تمہیدات، تمجیدات، تخلیقات، وحدانیت، الوہیت، ربوبیت اللہ وحدہ لا شریک کی ذات واسطے کروڑا درود و سلام امام الاولین والآخرین، امام المجاہدین والمتقین، امام الحرمین والقبلتین، و امام الحسن والحسین، و امامنا فی الجنہ، کل کائنات دے سردار تاڈے اور میرے دلاں دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے رحمت بخشش دی دعا آل رسول، اہل بیت، اصحابہ کرام، تابعین اعظام، ائمہ دین، محدثین
بزرگان دین رحمہم اللہ تبارک و اجمعین دے واسطے مختصر حمد و ثنا تو بعد اج دے خطبہ جمعہ دا عنوان اخلاقیات ہے۔ اخلاقیات دے اندر کائنات دے اندر جتنے بھی اعمال نے سب شامل نے۔ اخلاق اچھا ہوئے تو انسان دی زندگی بہتر ہوندی ہے۔ اخلاق اچھا ہوئے تو لوگاں دے دلاں دے اندر انسان دی محبت پیدا ہو جاندی ہے۔ اخلاق اچھا ہوئے تو لوگ اس بندے نو پسند کردے نے۔ اگر اخلاق اچھا ہوئے تو بندے دی معاشرے دے اندر عزت مقام اور مرتبہ بن جاندا ہے۔ اگر انسان دا اخلاق بولن چالن دا طریقہ لوگاں دے نال گفتگو کرن دا سلیقہ نہ ہوئے تو لوگ اس بندے نو پسند بھی نہیں کرتے اور لوگ او دے کولوں نفرت کرتے نے۔ ام المؤمنین سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ انہاں دے کولوں سوال کیتا کہ محبوب پیغمبر دے اخلاق دے بارے دس دیو۔ اما جی آقا علیہ الصلوۃ والسلام دا اخلاق کیسا ہے؟ تو ام المؤمنین سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ فرمادیاں نے کانا خلقہ القرآن، میرے محبوب پیغمبر دا اخلاق سارے دا سارا قرآن ہے۔ جدو بندہ قرآن نو پڑھ دے، قرآن نو سمجھ دے، قرآن تے عمل کر دے کہ اللہ پاک اس دی سیرت نو بہتر بنا دیندے نے۔ جدو بندہ قرآن دے نال لو لگا لیندا ہے، جدو بندہ قرآن نو پڑھے گا، محبت کرے گا، اللہ پاک چہرے دے نال اس دی سیرت نو خوبصورت عطا فرما دیں گے۔ ایک حدیث کے اندر محبوب پیغمبر نے فرمایا کہ جس بندے دا اخلاق اچھا ہوئے اللہ پاک لوگاں دے دلاں دے اندر اس دی محبت ڈال دیندے نے۔ جس بندے دا اخلاق اچھا ہوئے لوگ او دے نال پیار کرن لگ جاندے نے۔ جس بندے دا اخلاق اچھا ہوئے اللہ پاک اس دی صورت نو چہرے نو روشن فرما دیندے نے۔ اور انشاءاللہ الرحمن اخلاقیات دے اندروں تین چیزاں تو احباب دے سلام نے بیان کراں گا۔ سب تو پہلے نمبر تے جدوں کسی دے نال ملاقات کریے تے السلام علیکم کہیے، لوگاں دے نال صلہ رحمی خصوصاً اپنے ہمسایاں دے نال اچھا سلوک کریے۔ اور تیجے نمبر تے گالم گلوچ اچھی آواز دے نال کسی دے نال گفتگو نہ کریے۔ یہ تین چیزاں ساڈے معاشرے دے اندر عام پائیاں جاندیاں نے۔ انشاءاللہ انہاں تیناں چیزاں نو رب العالمین دے قرآن دے اندروں اور محمد عربی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے فرمان دے اندروں ذکر کراں گا۔ دعا ہے اللہ رب العالمین میں حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے، اور جو کچھ سنیے سنائیے میرے سمیت اللہ پاک ساڈا سن سنانا قبول فرمائے اور ساڈی نجات دا سبب بن جائے۔ جس طرح آج اسی اس مسجد دے اندر اکٹھے ہیں، اللہ پاک سانو جنت دے اندر اکٹھا فرمائے، اور اللہ پاک اس رمضان المبارک دے مہینے دی برکات دے نال ساڈی نجات دا سبب بنا دے۔ حضرات دی وقار اللہ پاک نے قرآن پاک دے اندر اعلان فرمایا، سورۃ الحشر ہے، آیت نمبر 7 ہے۔ اللہ خالق کائنات نے اعلان فرمایا، اللہ رب العالمین اعلان فرما دینے وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا۔ اللہ پاک فرمان دینے کائنات دے لوگو، میرے محبوب پیغمبر جو کچھ تانو عطا کر دیں فخذوہ، اس سے عمل کرنے والے بن جاؤ، وما نہاکم عنہ فانتہوا، جس بات تو میرے محبوب پیغمبر روک دیں اس بات تو رک جاؤ،
دین اسلام دا پیمانہ بھی اے ہوئی ہویا کردا ہے کہ جس بات دا میرے محبوب پیغمبر نے حکم دیتا اس بات تے عمل کر لینا ہے، جڑا میرے محبوب پیغمبر نے حکم نہیں دیتا اس بات نو چھوڑ دینا ہے۔ ساڈے دین دے اندر خرابی اس وقت ہویا کر دیے جس وقت میرے محبوب پیغمبر دیاں دسیاں ہویاں گلاں نو اسی چھڈ کے تے اپنی من مرضیاں کرنے آئیے جس بات کو میں ذکر کرنا چاہنا میرے محبوب پیغمبر دے پیارے صحابی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ حدیث بیان فرما دینے صحیح مسلم دے اندر روایت نقل ہے فرما دینے آقا علیہ السلام نے فرمایا حق المسلم علی المسلم ستوئن آقا فرما دینے ایک مسلمان دے دوسرے مسلمان تے 6 حق ہویا کر دینے جیڑا بندہ ان 6 حقوق نو پورا نہیں کرے گا جیڑا بندہ اپنے مسلمان پائی دے یہ 6 حق پورے نہیں کرے گا قیامت والے دن اللہ دے دربار دے اندر کھڑا ہو کے اس نو جواب دینا پائے گا اللہ دے پیغمبر جی ایک مسلمان تے دوسرے مسلمان دے حق کیڑے نے آقا علیہ السلام فرما دینے اذا لقیتہ فسلم علیہ پہلے نمبر تے جدوں تسی کسے دے نال ملاقات کرو تے السلام علیکم کہو پہلا حق سلام کرنا وَإِذَا دَعَاكَ فَاجِبْهُ جدوں کوئی دعوت دے تیسری دعوت کو قبول کرنا تیسرے نمبر تے وَإِذَا اسْتَنصَحَكَ فَانصَحْ جدوں کوئی نصیحت کرے اس دی نصیحت کو قبول کرنا وَإِذَا عَطَسَ فَحَمِدَ اللَّهِ جدوں کوئی بندہ مسلمان پائی چھک لے اس دا جواب دے پنجویں نمبر تے آقا فرمان دینے وَإِذَا مَرِضَ فَعُدْهُ جدوں کوئی بیمار ہو جائے اس کی تیمارداری کرنا وَإِذَا مَاتَ فَاتَّبِعْهُ جدوں کوئی مسلمان پائی فوت ہو جائے اس کی پیروی کرنا اس کی نماز جنازہ نو ادا کرنا جڑا بندہ یہ 6 حق پورے نہیں کرے گا اللہ دے ہاں جواب دین والا بن جائے گا انہاں 6 حقوق دے اندروں پہلا حق کہ السلام علیکم نو عام کرنا اس دے متعلق ذکر کراں گا میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا افشوا السلام واطعموا الطعام آقا علیہ السلام فرماندے نے سلام نو عام کرو جس وقت کسی دے نال ملاقات کرو السلام علیکم کیا کرو السلام علیکم دے متعلق میرے محبوب پیغمبر اعلان فرماندے نے میرے محبوب پیغمبر مسجد نبوی دے اندر تشریف فرمانے صحابہ کرام بھی میرے محبوب پیغمبر دے ارد گرد بیٹھے نے آقا علیہ السلام صحابہ کرام نو دین دی دعوت دے رہے نے دلینی تعلیمات تو میرے محبوب پیغمبر اپنے صحابہ نو آگاہ کر رہے نے ایک صحابی مجلس دے اندر آیا مسجد نبوی دے اندر داخل ہویا محبوب پیغمبر دے قریب آیا فرمان لگے السلام علیکم آقا علیہ السلام فرمان دے نے 10 عطا کر دیتیاں گئیاں تھوڑا وقت گزریا ایک اور صحابی آیا کہ کہندا ہے السلام علیکم ورحمت اللہ آقا علیہ السلام فرماندے نے 20 عطا کر دیتیاں گئیاں کچھ وقت گزردا ہے تیسرا صحابی مسجد کے اندر داخل ہویا آکے انہوں نے کیا السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ آقا فرماندے نے 30 عطا کر دیتیاں گئیاں صحابہ کرام فرماندے نے اللہ دے پیغمبر جے پہلا صحابی آیا اس نے السلام علیکم کیا تسی فرمایا 10 عطا کر دیتیاں دوسرا صحابی آیا اس نے السلام علیکم ورحمت اللہ یہ دنال رحمت اللہ دا اضافہ کیتا اللہ دے پیغمبر جی 20 عطا کر دیتیاں گئیاں یہ تیسرا آن والا صحابی ہے جس نے السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ اس نے نال
والبرکاتہ دے لفظ دا اضافہ کیتا. اللہ دے پیغمبر فرمایا 30 عطا کر دتیاں گئیاں. اللہ دے پیغمبر جی 10 20 تے 30 کی چیزاں عطا کیتیاں نے. آقا فرماندے نے میرے صحابہ جدوں کوئی بندہ اپنے مسلمان بھائی نو السلام علیکم کہندا ہے آقا فرماندے نے اللہ پاک 10 نیکیاں عطا فرما دیندے نے. جڑا بندہ السلام علیکم ورحمت اللہ کہندا ہے اللہ پاک اس بندے نو 20 نیکیاں عطا فرما دیندے نے. جڑا بندہ السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ پورا سلام کردا ہے اللہ پاک اس نو 3 نیکیاں عطا فرما دیندے نے. آقا علیہ الصلوۃ والسلام نے اعلان فرمایا جدوں کوئی مسلمان دوسرے مسلمان دے نال ملے انو السلام علیکم کہے کیونکہ سلام کہنا مسلمان دا حق ہے. آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے کہ مسلمان بندہ جس حالت دے اندر ہوئے اس نو السلام علیکم کہو. سب تو معروف مسئلہ جڑا اکثر لوگ پوچھ دے نے کہ مسجد دے اندر جماعت کھڑی ہے مسجد دے اندر امام دی اقتدا دے اندر نمازی نماز ادا کر رہے نے کیا اس وقت بندے نو سلام کہنا چاہیے کہ نہیں کہنا چاہیے؟ مسجد کے اندر جماعت ہو رہی ہے یہ بندہ نماز ادا کر رہا ہے اس وقت السلام علیکم کہنا چاہیے کہ نہیں کہنا چاہیے؟ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ حدیث بیان فرما دے نے جامعہ ترمذی کے اندر روایت نقل ہے. حضرت عبداللہ بن عمر فرما دے نے قلت لبلال حضرت عبداللہ بن عمر فرما دے نے میں حضرت بلال دے کولوں پوچھیا کیفا کان النبی صلی اللہ علیہ وسلم یرد علیہم حینا کانوا یسلمون علیہ وہو فی الصلاۃ. اے بلال آقا دے دور دے اندر جدوں آقا علیہ الصلوۃ والسلام نماز ادا کر رہے ہوندے سن صحابہ کرام سلام کس طرح عرض کر دے سن. مسجد نبوی کے اندر نماز پڑھی جا رہی ہے جماعت کھڑی ہے میرے محبوب پیغمبر صحابہ دی امامت کروا رہے نے میرے محبوب پیغمبر دے ساتھی صحابی میرے محبوب پیغمبر دی اقتدا دے اندر نماز نو ادا کر رہے نے پیچھے مسجد دے اندر داخل ہونے والا کیا صحابہ کرام نو سلام کہہ سکتا ہے میرے محبوب پیغمبر نو سلام کہہ سکتا ہے؟ حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ بیان فرما دے نے اے عبداللہ بن عمر اے میرے بھائی دے بیٹے حضرت عمر بن خطاب دے بیٹے عبداللہ نے حضرت بلال حبشی فرما دے نے اے عبداللہ جس وقت مسجد کے اندر نماز ہو رہی ہوئے آقا علیہ الصلوۃ والسلام جماعت کروا رہے ہو صحابی پیچھے نماز ادا کر رہے ہو یا مسجد کے اندر آؤ صحابہ کرام نوافل ادا کر رہے ہو مسجد کے اندر آؤ صحابہ کرام سنتا ادا کر رہے ہو جس وقت مسجد کے اندر داخل ہو تے بلند آواز دے نال السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ کہنا ہے. حضرت عبداللہ بن عمر فرما دے نے اے بلال پھر اس نماز پڑھنے والا سلام دا جواب کس طرح دے گا؟ آقا علیہ الصلوۃ والسلام دا ذکر حضرت بلال حبشی ذکر فرما دے نے قال کان یشیر بیدہ حضرت بلال فرما دے نے آقا علیہ الصلوۃ والسلام نماز دی حالت دے اندر یشیر بیدہ اپنے ہاتھ دے اشارے دے نال سلام دا جواب دیا کرنا. نماز دے اندر وعلیکم السلام نہیں کہنا لیکن جس جگہ تے ہو قیام دے اندر ہو رکوع دے اندر ہو قومے دے اندر ہو سجدے دے اندر ہو تشہد دے اندر ہو اپنے ہاتھ دی حرکت دے نال سلام دا جواب دینا اور سلام دا جواب دینا فرض ہے. جدو کوئی بندہ السلام علیکم کہے اس وقت اس دا جواب دینا فرض ہے. آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اگر تہاڈے نال تہاڈا کوئی بھائی نیکی کرے ایدا بہتر جواب دیو. اللہ دے پیغمبر نیکی دا جواب کیے آقا فرماندے نے صحابی تہاڈے اندر کوئی یہ بات کہے السلام علیکم
جواب دے اندر وعلیکم السلام ورحمت اللہ، اگر کوئی السلام علیکم ورحمت اللہ کہے جواب دے اندر وعلیکم السلام ورحمت اللہ وبرکاتہ، اگر کوئی السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ کہے جواب دے اندر وعلیکم السلام ورحمت اللہ وبرکاتہ، اس کے علاوہ محبوب پیغمبر نے کوئی لفظ نہیں ذکر کیتا۔ آقا علیہ الصلوۃ والسلام نے سلام کرن دے آداب نو ذکر کیتا۔ سنن ابو داؤد دے اندر حدیث نقل ہے، آقا فرماندے نے چھوٹا بڑے نو سلام کرے، سوار پیدل نو سلام کرے، تھوڑے زیادہ نو سلام کرن۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے جڑا بندہ بازار دے اندر چوک اور چوراہے دے اندر بیٹھدا ہے اس دے بیٹھن دا حق ہے کہ بندہ سلام دا جواب دے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان فرماندے نے صحابہ کرام دا عمل ذکر کردے نے، صحابہ کرام اگر رستے دے اندر چلے جا رہے نے، دو صحابی گفتگو کردیاں رستے دے اندر چلے جا رہے نے، رستے دے اندر درمیان دے اندر ایک درخت آ جاندا ہے، ایک صحابی درخت دی ایک طرفوں دوسرا دوسری طرفوں گزردا ہے، پھر دوبارہ درخت نو کراس کرن تو بعد دوبارہ جدوں مل دے نے صحابہ کرام پھر السلام علیکم کیا کر دے نے؟ آقا علیہ السلام نے فرمایا السلام قبل الکلام، ہر گفتگو تو قبل السلام علیکم کیا کرو۔ السلام علیکم دا کہنا بہت فضیلت ہے، کوئی جاندا ہے نہیں جاندا ہر کسی نو السلام علیکم کہو، افشوا السلام، آقا فرماندے نے سلام نو عام کر دیو۔ اخلاق دا پہلا حق یہ ہے کہ بندہ ہر کسی نو السلام علیکم کہے، جدوں ملے ملاقات کرے السلام علیکم کرے۔ اور اخلاق دا دوسرا حق صلہ رحمی کرنا، اچھا سلوک کرنا۔ صحیح بخاری دے اندر روایت نقل ہے، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان فرماندے نے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا من احب ان یبسط له فی رزقه وان ينسأ له فی اثره، آقا فرماندے نے جڑا بندہ چاہندا ہے کہ اللہ پاک میرے رزق دے اندر اضافہ فرما دے، جڑا بندہ چاہندا ہے اللہ پاک میری عمر دے اندر برکت عطا فرما دے، اللہ پاک میرے رزق دے اندر فراوانیاں عطا فرما دے۔ آئیے بڑا پیارا نسخہ جے، انسان رزق دی تلاش دے اندر در در بھٹکتا پھردا ہے، انسان لوگاں دے کولوں بندہ جا کے پوچھدا ہے رزق دے برکت دے اندر کوئی ذکر دس دیو، کوئی وظیفہ دس دیو۔ آئیے میرے محبوب پیغمبر نے بڑا پیارا وظیفہ دسیا، نالے انسان دا اخلاق بھی پورا ہو جائے گا۔ آقا فرماندے نے من احب ان یبسط له فی رزقی ہے، بندہ چاہتا ہے اللہ پاک میرے رزق کے اندر اضافہ کر دے، وَأَن يَنْسَأَ لَهُ فِي أَثَرِهِ، بندہ چاہتا ہے اللہ پاک میری عمر کے اندر برکات عطا فرما دے۔ آقا فرماتے نے فَلْيَصِلْ رَحِمَهُ، صرف حسن اخلاق صلہ رحمی کسی دے نال ملنا ہے، اچھے سلوک دے نال، چہرے تے مسکراہٹ دے نال مسکراندے ہویا کسی دے نال ملاقات کرنی ہے۔ جدوں بندہ لوگاں دے نال صلہ رحمی کرے گا، جدوں بندہ اپنے رشتہ داراں دے نال صلہ رحمی کرے گا، جدوں اپنے تو چھوٹیاں دے نال صلہ رحمی کرے گا، جدوں بندہ لوگاں دے نال اچھا سلوک کرے گا، اللہ پاک رزق دے اندر برکت عطا فرما دیں گے اور عمر دے اندر بھی اللہ پاک برکات دا نزول فرما دیں گے۔ حضرت جبیر بن مطعم رضی اللہ تعالیٰ عنہ بیان فرما دینے لا یدخل الجنت قاطع، آقا فرما دینے جڑا بندہ قطع رحمی کر دائے، جڑا بندہ رشتہ داریاں توڑ دائے، جڑا بندہ لوگاں دے نال اچھا سلوک نہیں کردا، آقا فرما دینے او بندہ جنت دے اندر داخل نہیں ہو سکدا۔ جڑا بندہ اپنے ہمسایاں نو تنگ کردا ہے، جڑا بندہ لوگاں دے راستیاں نو بند کردا ہے، جڑا بندہ لوگاں دے راستے نو خراب کردا ہے، جڑا بندہ لوگاں دے راستے اندر پورا کرکٹ چھوڑدا ہے، آقا علیہ السلام فرماندے نے او بندہ جنت دے اندر داخل نہیں ہو سکدا۔ ایمان دے درجات دے اندر سب تو چھوٹا درجہ
راستے دے اندروں کوئی چیز نو ہٹانا، کوئی پتھر پیا ہے، کوئی ٹہنی پئی ہے، کوئی کانٹا پیا ہے، کوئی تکلیف والی چیز پئی ہے، یہ بھی ایمان دا حصہ ہے راستے دے اندروں دور کرنا۔ تے جیڑا بندہ راستے نو بند کرے، جیڑا بندہ راستے دے اندر کوئی تکلیف والی چیز چھوڑ دے، جیڑا بندہ اپنے رشتہ داراں نو تنگ کرے، جیڑا بندہ اپنے ہمسایاں نو تنگ کرے، وہ بندہ کبھی بھی جنت دے اندر داخل نہیں ہو سکتا۔ اخلاق دا سلام تو بعد پہلا حق کہ اپنے قریبیاں دے نال اچھا سلوک کریا کرو۔ حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے، صحیح بخاری اور مسلم دے اندر روایت نقل ہے، آقا فرماندے نے والذی نفسی بیدہ، آقا فرماندے نے قسم ہے اس ذات دے جس دے ہاتھ دے اندر میں محمد صلی اللہ علیہ وسلم دی جان ہے، آقا فرماندے نے لا یؤمن عبد، کوئی بندہ ادو تک مومن نہیں ہو سکتا حتی یحب لجارہ، بندہ ادو تک مومن نہیں ہو سکتا جدوں تک اپنے ہمسائے دے نال محبت کرنے والا نہ بن جائے۔ ہمسایاں دے نال نفرت کرنا ایمان دے خطرے دا سبب ہے۔ جیڑا بندہ اپنے ہمسایہ نو تکلیف دیندا ہے وہ ایمان دے اندروں خارج ہے۔ آقا فرماندے نے لا یؤمن عبد حتی یحب لجارہ اولا اخیہ ویحب لنفسہ، آقا علیہ السلام فرماندے نے او ہوئی چیز اپنے بھائی واسطے پسند کرے، او ہوئی چیز اپنے ہمسائے واسطے پسند کرے جیڑی بندہ اپنے واسطے پسند کردا ہے۔ ہر بندہ چاہتا ہے میرا گھر دے اگوں رستہ صاف ہوئے، دروازہ صاف ہوئے، تے کیا کدی سوچیا ہے کہ اپنے گھر دا کوڑا کٹھا کر کے ہمسائے دے دروازے دے کے کٹھا کر دینا؟ کیا یہ محبت ہے ہمسائے دے نال؟ اپنے گھر دا کوڑا ہمسائے دی طرف پھینک دینا۔ گھر دے اندر کوئی پانی دا پائپ لی کے ہمسائے دی دیوار خراب ہو رہی ہے، کیا کوئی پسند کردا ہے میرے گھر دی دیوار خراب ہوئے؟ اللہ دی قسم جیڑا بندہ اپنے ہمسائے نو تنگ کردا ہے وہ ایمان والا نہیں ہو سکتا اور نہ ہی وہ جنت دے اندر داخل ہو سکتا ہے۔ اخلاق یہ چیز سکھاتا ہے کہ جیڑی چیز تسی اپنی ذات واسطے پسند کر دیو اپنے ہمسائے واسطے، اپنے بھائی واسطے وہی چیز پسند کرو۔ یہ نہیں کہ اپنے دروازے دا کوڑا ہمسائے دے سامنے، اپنے گھر دی غلاظت دوسرے دے گھراں دے سامنے صفائی کر کے دوسرے دے گھر دے سامنے کوڑا اکٹھا کر دینا۔ آقا علیہ السلام فرماندے نے جیڑا بندہ اپنے ہمسائے نو تنگ کردا ہے کدی بھی اللہ پاک اس نو معاف نہیں کریں گے۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ فرماندے نے آقا علیہ السلام تے کوئی سوال کیتا ایو ذنب اعظم، اے اللہ دے پیغمبر بڑا گناہ کیڑا ہے؟ آقا علیہ السلام نے فرمایا ان تجعل للہ ندا وہو خلق، اس رب دے نال شرک کرنا جس نے تینوں پیدا کیتا ہے۔ حضرت عبداللہ بن مسعود فرماتے ہیں اللہ دے پیغمبر اللہ دے نال شرک کرن تو بعد بڑا گناہ کیڑا ہے؟ آقا فرماندے نے ان تقتل ولدک خشیتہ ان یأکل معک، آقا فرماندے نے اپنی اولاد نو اس واسطے قتل کر دینا کہ کتے میرے رزق دے اندروں یہ حصے دار نہ بن جائے، مینوں اینو کھانا کھلانا نہ پہ جائے۔ جیڑا بندہ اپنی اولاد نو اس وجہ تو قتل کردا ہے بہت کبیرہ گناہ ہے، اللہ پاک اس بندے نو معاف نہیں فرمان گے۔ حضرت عبداللہ بن مسعود فرماندے نے اللہ دے پیغمبر اس سے بعد بڑا گناہ کیڑا ہے؟ آقا علیہ السلام فرماندے نے انتظانی برجلی کا جاری کا، آقا علیہ السلام نے فرمایا اس سے بعد بڑا گناہ ہے کہ اپنے ہمسائے دی عورت دے نال زنا کرنا، یہ بہت بڑا کبیرہ گناہ ہے، اس گناہ دی معافی ممکن نہیں ہے۔ آقا علیہ السلام نے بار بار فرمایا کہ زنا کرنے والا بندہ کبھی جنت دے اندر نہیں جائے گا، اور زنا جسم دے اعضاء دا، ہاتھ دا، پیراں دا، بازواں دا، نظر دا، کان دا، زبان دا، ذہن دا، جسم دے ہر اعضاء دا زنا ہے۔ اگر بندہ کسی عورت نہ محرم وال دیکھتا ہے یہ بھی زنا دے زمرے دے اندر آندا ہے، کسی نو تنگ کردا ہے یہ بھی زنا دے زمرے دے اندر آندا ہے۔
اور اخلاقیات دے برعکس بات ہے۔ اور تیسری چیز آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا جدو کسی دے نال گفتگو کرو بڑے ہی نرمی دے نال بڑے ہی احسن انداز دے نال گفتگو کریا کرو۔ سورۃ الحجرات کی دوسری آیت دے اندر اللہ رب العالمین نے اعلان فرمایا، اللہ خالق کائنات اعلان فرمان دینے، یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجهروا له بالقول كجهر بعضكم لبعض ان تحبط اعمالكم وانتم لا تشعرون۔ اللہ پاک نے قرآن پاک کے اندر اعلان فرمایا، اللہ فرماندے نے مومنو اے ایمان والیو کسی دے نال بلند آواز دے نال لڑائی جھگڑا نہ کریا کرو۔ آقا علیہ الصلوۃ والسلام دی آواز سو اپنی آواز نو بلند نہ کریا کرو۔ لا ترفعوا اصواتکم فوق صوت النبی، میرے محبوب پیغمبر دی آواز کو اپنی آواز نو بلند نہیں کرنا۔ ولا تجہروا له بالقول کجہر بعضکم لبعض، اللہ پاک فرماندے نے ایک دوسرے دے نال جدوں گفتگو کرو، ایک دوسرے دے نال جدوں کسی بات تے جھگڑا ہو جائے، اللہ رب العالمین فرماندے نے اپنی آوازاں نو بلند نہیں کرنا۔ حضرت ابو درداء رضی اللہ تعالی عنہ حدیث بیان فرماندے نے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا جس وقت اس قرآن دی آیت نازل ہوئی، آقا نے صحابہ کرام دے سامنے اس قرآن دی آیت دی تفسیر نو ذکر کیتا۔ حضرت ثابت بن قیس جنہ دی قدرتی آواز بلند ہے، حضرت ثابت بن قیس مسجد دے اندر نماز نہیں ادا کر دے، حضرت ابو درداء فرماندے نے آقا علیہ الصلوۃ والسلام نے مینوں بھیجیا کہ ابو درداء جاؤ ثابت بن قیس دے گھر دے اندر جا کے پتہ کر کے آؤ کہ ثابت بن قیس بیمار تے نہیں ہو گئے، مسجد دے اندر نماز پڑھنے واسطے نہیں آ رہے، مسجد دیاں گلیاں دے مدینے دیاں گلیاں دے اندر نظر نہیں آ رہے۔ حضرت ابو درداء فرماندے نے محبوب پیغمبر دا حکم سن کے حضرت ثابت بن قیس دے گھر دے اندر چلا جانا، جا کے حضرت ثابت بن قیس دی میں طبیعت دریافت کرنا، پتہ چلتا ہے حضرت ثابت بن قیس اس واسطے مسجد نبوی دے اندر نہیں آ رہے کہ میری آواز قدرتی طور تے بلند ہے، جس وقت مسجد دے اندر میں گفتگو کرنا میری آواز میں وہ پیغمبر تو بلند ہو جائے گی۔ اللہ پاک نے اعلان فرمایا ان تحبط اعمالکم، بلند آواز دی وجہ تو اللہ پاک تاڑے اعمال نو ضائع کر دیں گے، وانتم لا تشعرون۔ اللہ فرما دینے کہ تانوں اس بات دی خبر بھی نہیں ہوئے گے، تسی بلند آواز دے نال لڑائی جھگڑا کر دیو، بلند آواز دے نال گفتگو کر دیو، اللہ پاک تاڑے اعمال نو ضائع فرما دیں گے۔ حضرت ابو درداء فرما دینے آقا نو آ کے دسیا، آقا فرما دینے اے ثابت اللہ پاک نے تیرے تے جنت نو واجب کر دیتا، صرف ایک عمل کہ گفتگو دے اندر آواز دے اندر نرمی پیدا کرنی ہے۔ احادیث بے شمار نے اخلاقیات پہ اٹھے، حضرت قطبہ بن مالک رضی اللہ تعالیٰ عنہ بیان فرما دے رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمیشہ یہ دعا کریا کر دے، اللہم جنب منکرات الاخلاق والاعمال والاہواء والعادات۔ آقا فرما دے اے اللہ برے اعمال تو بچائیں، اے اللہ بری خواہشات تو بچائیں، اے اللہ بری بیماری تو بچائیں، اے اللہ برے اخلاق تو بچائیں۔ کوئی بندہ اندازہ کر سکتا ہے، سوچ سکتا ہے کہ میرے محبوب پیغمبر دا اخلاق برا ہوئے گا؟ کوئی سوچ سکتا ہے کہ آقا علیہ الصلوۃ والسلام دے گفتار کے اندر کوئی ایسی بات شامل ہوئے گی؟ اس لئے باوجود میرے محبوب پیغمبر اللہ دے کولوں دعا کر دے کہ اللہ میں نو بد اخلاق نہ پائیں، اے اللہ میرے اعمال برے نہ ہوئے، اے اللہ بری خواہشات تو بچا دی، اے اللہ بریاں بیماریاں تو بچا دی۔ اخلاقیات دے اندر بے شمار چیزیں شامل ہیں، ساری ایک جمعے دے اندر بیان کرنیاں ناممکن بات ہے۔ زندگی دا ہر عمل اس کے اندر عاجزی انکساری ہونی چاہیے۔ اگر ماں باپ نے
ماں باپ دے نال اخلاق دے نال پیش آؤ، اگر ہمسائے نے اچھے طریقے دے نال گفتگو کرو۔ آقا فرماتے نے کسے دے نال ناراضگی ہو جائے 3 دن تو زیادہ جائز نہیں کہ بندہ کسے دے نال ناراض رہے، وہ مسلمان ہی نہیں جڑا 3 دن تو زیادہ کسے دے نال ناراض رہے۔ آج ساڈیاں ناراضگیاں کئی سالاں تک محیط ہو جاندیاں نے۔ دوستاں دے نال اچھا برتاؤ کرنا، اگر کاروباری شخص سے اپنے گاہک دے نال اچھا سلوک کرے، اگر کوئی پبلک ڈیلنگ کرنے والا ہے لوگاں دے نال اچھے طریقے دے نال پیش آئے، ساریاں باتاں اخلاقیات دے اندر آندیاں نے۔ آخر تے یہی بات کر کے اپنی بات کو ختم کراں گا۔ کسے کہنے والے نے بڑے پیارے الفاظ ذکر کیتے نے، بندے آج بندیاں دے کم آویں گا۔ اس دنیا دے اندر بندہ ہی بندے دے کام ہوندا ہے، بندے آج بندیاں دے کام آویں گا، رب کولوں جنت چ رتبے ضرور پاویں گا، بندے آج بندیاں دے کام آویں گا، رب کولوں جنت ضرور پاویں گا۔ پہلا حق ماپیاں دا، ماپیاں نو راضی رکھنا، ماپیاں دی خدمت کر کے نہ کدی بھی نہ اکنا، ماپے جے راضی رب راضی پاویں گا۔ دوجا حق بھکھیاں دا، بھکھیاں تے جو احسان کرے گا، یتیماں تے غریباں دا جو پیٹ بھرے گا۔ دوجا حق بھکھیاں دا، بھکھیاں تے جو احسان کرے گا، یتیماں تے غریباں دا جو پیٹ بھرے گا۔ محشر نو نبی سونا گل لاوے گا، بندے آجے تو بندیاں دے کام آویں گا، اچھے اخلاق نال زندگی گزار، اچھے اخلاق نال زندگی گزار، نبی دے صحابہ وانگ ہوئے کردار، روئے گی اے دنیا ساری جدوں اے جہان چھڈ جاویں گا، بندے آجے تو بندیاں دے کام آویں گا۔ وَأَقُولُ قَوْلِي هَذَا أَسْتَغْفِرُ اللَّهَ لِي وَلَكُمْ۔